الرحمن الرحیم۔ کوک فریدا کوک، توں جیوں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ کرے تب لگ کوک پکار۔ لو جی، ایس ویلے اسیں انارکلی دے نال نیلا گنبد والے علاقے چ حاضر ہاں، جتھے پیر سید اعلیٰ حضرت مولانا سید عبدالرزاق مکی سبزواری دا مزار اے۔ ایہہ بہت مشہور مزار اے اور بہت پرانا ایتھے موجود اے۔ ایہنوں اسیں ویکھ سکنے آں، ایہہ انارکلی دے رستے دے وچ۔ تے ایتھوں ایہہ دیکھو، ایہہ دربار شریف دا رستہ اے اندر جان واسطے۔ محکمہ اوقاف جیہڑا اے نا جی، ایہہ جامع مسجد نیلا گنبد وی اے نال۔ تے 22-23 صفر نوں ہر سال ایتھے عرس ہوندا اے۔ اسیں اندر جاواں گے، رستے چ جاندیاں۔ تے ایہہ دیکھ سکدے او تسیں کہ ایہہ ایتھے وی اوہناں دا سید عبدالرزاق شاہ صاحب رحمۃ اللہ علیہ، ایہہ بہت کامل ولی اللہ سن، ایہناں دیاں کرامات مشہور سن اور عالم باعمل سن۔ تے ایہہ ایتھے جناب تسیں دیکھ سکدے او کہ آپ دا مزار پر انوار اے۔ تے ایہہ پرانی تعمیر اے، ایہنوں نیلا گنبد دے حوالے نال مشہور ایہہ علاقہ اے۔ تے ایہہ تسیں ویکھ سکدے او، بہت زبردست تعمیر اے ایہدی۔ تے ایہہ لکھیا اے اعلیٰ حضرت، مزار پر انوار اعلیٰ حضرت مولانا سید عبدالرزاق شاہ صاحب۔ تے ایہہ مزار دا اندرونی حصہ اے۔ تے اسیں باہروں وزٹ کردیاں اندر دی طرف جاواں گے۔ ایہہ تسیں دیکھ سکدے او۔ طرز تعمیر بہت خوبصورت اے۔ ایہہ بلڈنگ جیہڑی اے، بہت اچھیاں کندھاں اور چوڑیاں کندھاں نیں تے ہر اک تعمیر نوں تسیں اگر ویکھو گے، بڑا ہوادار مزار اے اور ایتھے گرمی تہانوں نظر نہیں آئے گی، یعنی گرمی لگنی تے سخت گرمی دے اندر وی مزار ٹھنڈا اے۔ تے ایہہ مزار شریف دی طرف اندرونی رستہ اے۔ ایہہ اوہناں دے متعلق ایتھے لگی اے جیہڑی تختی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مقبرہ حضرت عبدالرزاق مکی سبزواری، متوفی 1084 ہجری، سن 1674 عیسوی۔ ٹھیک اے نا جی، ایہدی مرمت ہوئی بصرف 3,81,530 روپے۔ بتاریخ 31 جنوری 1984، جناب خان محمد ولی اللہ خان مشیر، درست، محکمہ اوقاف پنجاب دے زیر ہدایت تکمیل ہوئی اے جی۔ ایہہ تختی تسیں دیکھ سکدے او۔ ایہہ مزار دا اندرونی حصہ اے۔ ٹھیک اے جی، ایہہ تسیں غور کرو تے ایہہ تاں مزار شریف دا دروازہ اے۔ اسیں تھوڑا جیہا اس نوں وزٹ کراں گے کہ ایہہ کس طرح ایہہ موجود اے۔ ایہہ تسیں دیکھ سکدے او، ایہہ پرانی طرز دا دروازہ بنیا اے۔ لو جی، اسیں ہن مزار شریف دے اندر داخل ہو گئے آں۔ ایہہ اندرونی حصہ اے۔ اس توں پہلاں تہانوں بیرونی حصے دی زیارت کروائی اے۔ ایہہ تسیں دیکھ سکدے او، ایہہ طرز تعمیر تسیں دیکھو۔ ایہہ چھت اے، گنبد دا اندرونی حصہ اے، نیلا گنبد جیہڑا مزار اے اوہدا ایہہ اندرونی حصہ اے۔ ایہہ تسیں مشاہدہ کرو، بہت کاریگراں نے ایہناں نوں خوبصورتی نال تعمیر کیتا اے۔ ایہہ بالکونیاں نیں، مطلب ایہہ وے کہ ایہہ ایتھے گرمی دا اثر تہانوں محسوس نہیں ہوئے گا، اتنا اچھا ایتھے سسٹم اے۔ تے ایہہ مزار شریف دا تسیں دیکھ سکدے او، تختی لگی اے، اوہدے اتے لکھیا اے پوری تفصیل، حضرت سید مولانا عبدالرزاق مکی رحمۃ اللہ علیہ۔ لاہور دے جیہڑے اہم مزارات نیں، اوہناں وچوں ایہہ اک مزار اے۔ مزار دے نال دیگر قبور نیں۔ اوہناں دا وی تسی مشاہدہ کر سکدے او۔ ٹھیک ہے جی، دونوں اطراف دے، یعنی کہ حضرت سید عبدالرزاق نیلا گنبد والے، کیونکہ ایہناں دا محبت حضرت پیرانِ پیر غوث الاعظم شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ نال بہت زیادہ سی۔ اس پاروں ایہناں دا مزار وی نیلا بنایا گیا، کیونکہ حضرت غوث الاعظم شیخ عبدالقادر جیلانی دا مزار وی نیلا ہے۔ ایہہ تسی دیکھ سکدے ہو کہ دائیں طرف وی مزارات نیں، ایہہ مختلف قبراں نیں۔ جی، تے ایہہ مزار دا جیہڑا آپ سرکار دے پیراں دی طرف جیہڑا حصہ ہے، اسی اودھروں تہانوں زیارت کراواں گے مزار دی۔ مرکز تجلیات حضرت سیدنا مولانا عبدالرزاق مکی رحمۃ اللہ علیہ۔ ایہہ پیراں والے پاسے تسی دیکھ سکدے ہو، ایہہ وی اک کندھ دے وچ ایہہ اک جگہ بنی ہے، تسی ایہدا مشاہدہ کر سکدے ہو۔ ایہہ دیکھو، ایہہ کندھ دے وچکار، ایہہ محراب نما جگہ ہے، ایہدے وچ اک ایہہ جگہ بنی ہے۔ ماشاءاللہ، بہت خوبصورت طرز تعمیر ہے۔ اور اسے طرح ہی محراب نما سارا ایہدا ڈھانچہ ہے چاروں اطراف۔ ایہہ وی تسی دیکھ سکدے ہو، ایہہ چڑھدا پاسا ہے تے ایہہ لہندا پاسا ہے۔ ماشاءاللہ، بہت ودھیا جی، بہت ودھیا۔ در مرداں دا مل جے توں ہیں ماندا یا درماندا، لکڑی نال محمد شاہا لوہا وی تر جاندا۔ تے مشکل دی ہر کنجی ہتھ مرداں دے آئی، مرد دعا کرن جس ویلے مشکل رہے نہ کائی۔ یعنی اسی ایہہ دربار دے اندروں فیر اک واری باہر نکل کے اس دی تعمیر دا احاطہ کراں گے۔ ایہہ تسی ویکھ سکدے ہو، ایہہ سٹرکچر جیہڑا سارا بنیا ہے، ایہہ کلمہ مبارک لکھیا ہے۔ ایہہ ہی ساری تعمیر ہے خوبصورت، ماشاءاللہ۔ ایہہ نیلی ٹائل لگی ہے، ویسے وی نیلا گنبد دے ناں دے نال ایہہ مزار مشہور ہے۔